جتھاں دعا جلدی قبول تھیندی ہے تے جلدی تھیندی ہے۔ سرکار نے فرمایا اما ابا اولاد دے حق وچ دعا کرن اللہ جلدی قبول کرے سی۔ اما ابے کو دعا منگوائی کرو اے نوجوانو، اما ابا دعا منگن اللہ جلدی قبول کرے سی۔ مسافر دعا منگے اللہ جلدی قبول کرے سی۔ اگر کوئی بندہ کعبے دے پرنالے دے تلے کھڑے تھی تے دعا منگے اللہ جلدی قبول کرے سی۔ فرض نماز تو بعد دعا منگسو اللہ جلدی قبول کرے سی۔ جمعے دے دو خطبے دے درمیان بغیر ہاتھ چاہتے بغیر لب ہلائے دل نال جڑی دعا منگسو اللہ او بھی جلدی قبول کرے سی۔ حدیث بڑی لمبی ہے، سرکار نے آخر دوتے فرمایا گھر وچ جڑے ویلے ککڑ بانگ دے وے مرغا بانگ دے وے او ویلے دعا منگسو اللہ جلدی قبول کرے سی۔ مرغے ہر کہیں دے کھا رہے جنا مرغا بانگ دے وے اولے دعا منگسو جلدی قبول کرے سی۔ آقا فرد نماز تو بعد دعا سمجھم دیئے، اما آبے دی دعا سمجھم دیئے، کعبے دے پرنالے دے تلے سمجھم دیئے جام صاحب، باقی ساریاں سمجھم دیئے۔ مرغے تے دعا دا کیڑا جوڑے، مرغا آزان دے وے تے سن دعا منگو، این دی کیا وجہ ہے؟ سرکار نے فرمایا جڑے ویلے گھارے چ مرغا بانگ دے ایویں نہیں دیندہ، گھارے چ اوڑے دے فرشتے کو، کہ کوڑے دے فرشتے کو، فرشتہ امدے گھارے چ وہ کو دے دے، فرشتے کو دیکھتے کھڑے تھی تے آزان پڑھ چھوڑیں دے، فرشتے دی آزان تھی سے آزان دے سی مرغا تے توساں جڑے ویلے دعا منگسو فرشتہ پاک دی صحبت دعا کو ملوے سی، ان دی صحبت اچ بیٹھے دعا منگسو اللہ جلدی قبول کر چھوڑے سی۔ حضرت حدیث کیا ہے کہ فرشتہ مرغا دیکھے کتنا ایک فرشتہ کتنے ایک فرشتہ دیکھا تے جڑی محفل تساں آئے بیٹھو اتھاں تا ہے ایک تے دعا جلدی قبول تھی۔ سرکار دا فرمان ہے، ہن حدیث مک گئی ہے، میں اپنا استدلال کرنا پر توجہ کرو۔ اتھاں ایک فرشتہ ہاں تے دعا جلدی قبول تھی ہے تے جڑی محفل وچ آئے بیٹھو سرکار نے فرمایا یلتمسون مجالس ذکر، ذکر دی محفل وچ ایک نہیں امدا دو نہیں امدے جمع دا سی گئے، لاکھاں کو واتی ٹھیک ہے، کروڑا کو تو واتی ٹھیک ہے، معلوم ہے ذکر دی محفل وچ لکھاں کروڑاں فرشتے آندے نے۔ او یار جتھاں ایک ہوے تے منگو جلدی قبول تھیندی ہے، جتھاں کروڑاں ہوویں ارباں ہوویں اتھاں دعا منگو جلدی کہنا تھی سے قبول۔ ہن تھوڑی بھی توجہ کرو، سرکار نے کیا فرمایا کہ فرشتہ پاک ہے، پاک دی صحبت تو کو ملوے سی۔ میں پوچھدا کہ انسان افضل ہے یا فرشتہ افضل ہے؟ انسان افضل ہے یا فرشتہ؟ انسان اشرف المخلوقات ہے، فرشتہ ادنا مخلوق، کیونکہ انسان دے اندر نفسانی خواہشات ہیں، فرشتے دے اندر نہیں۔ انسان اشرف المخلوقات، فرشتہ ادنا مخلوق۔ یار جنا ادنا مخلوق دے کٹھے کھڑتے دعا منگو اللہ جلدی قبول کرے تے جتھاں ادنا ہی ہوویں تے اشرف المخلوقات ہی ہووے تے کوئی انجھا بیٹھا ہوسی جرا اما دا رنگی آلا ہوسی، کوئی انجھا بیٹھا ہوسی جے کو ابے دے دعا ماں حسین، کوئی انجھا ہوسی جرا مرشد دا رنگی آلا ہوسی، والا اتھاں دعا منگو اللہ جلدی کیوں نہ قبول کرے سی۔ اتنا عام انسان فرشتے تو افضل ہے تے پیر فرید کا کیا مقام ہے، سلطان باہو دا کیا مقام ہو سی، شہباز قلندر کا کیا مقام ہو سی، جدا عام انسان فرشتے تو افضل ہے تے فرشتے دی صحبت دعا منگو جلدی قبول تھی سی تے پیر فرید دے استانے تھے، سلطان باہو دے آستانے تے معلوم ہے منگن دی دیر ہے قبول تھی وانے چ دیر نہیں۔ اے محفل کہیں دی دعا دی محتاج نہیں بلکہ